جے میں تینوں باہر ڈھونڈاں تے میرے اندر کون سمانا تے جے میں تینوں اندر ڈھونڈاں تے پھر مقید جانا مولا جے میں تینوں اندر ڈھونڈاں تے پھر مقید جانا سب کچھ تو ہے اتے سب وچ تو ہے سب کچھ تو ہے اتے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے سب کچھ تو ہے تے سب وچ تو ہے میں سب تو پاک پچھانا میں بھی تو ہے تے تو بھی تو ہے میں بھی تو ہے تے تو بھی تو ہے میں بھی تو ہے تے تو بھی تو ہے میں بھی تو ہے تے تو بھی تو ہے ایتھے بلا کون نے مانا میں بھی تو ہے تے تو بھی تو ہے ایتھے بلا کون نے مانا جے رب ملدا نادیاں توتیاں تے ملدا ڈڈواں مچھیاں تے جے رب ملدا وچ مسیتی تے ملدا چام چڑکیاں تے جے رب ملدا جنگل پہلے جے رب ملدا جنگل پہلے تے ملدا گواں بچیاں بلیا بے رب انہاں نوں ملدا بینی تاں جنہاں دیاں سچیاں بلیا بے رب انہاں نوں ملدا بلیا بے رب انہاں نوں ملدا بینی تاں جنہاں دیاں سچیاں او راتی جاگے تے تو شیخ کوہاویں بئی راتی جاگن کتے تیتھی اتے مالک دا در مول نہ چھڑ دے تاں سو سو کھاون جتے تیتھی اتے ساری رات او پیرا دے ساری رات او پیرا دے دن رڑے جا ستے تیتھی اتے اٹھ بلیا تم بھی یار منا لے نت بادی لے گئی کتے تیتھی اتے اٹھ بلیا تم بھی یار منا لے اٹھ بلیا تم بھی یار منا لے اٹھ بلیا تم بھی یار منا لے نت بادی لے گئی کتے میاں صاحب میاں محمد صاحب لکھتے ہیں میں آج مسکین میں مانا
مولا آن ڈگا در تیرے باغ عنایت فضل تیرے تھی کچھ نہیں پلے میرے باغ عنایت فضل تیرے تھی کچھ نہیں پلے میرے خس خس جتنا قدر نہیں میرا خس خس جتنا قدر نہیں میرا کہ میرے صاحب نو وڈیائیاں او میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں میں نیواں میرا مرشد اچا میں نیواں میرا مرشد اچا تے میں اچیاں دے سنگ لائی او صدقے جا اینا اچیاں تائیں جنانی میں نال نبائی صدقے جا اینا اچیاں تائیں صدقے جا اینا اچیاں تائیں جنانی میں نال نبائی نیویں نال تے نب جاندی ہے کوئی جے کر آپ نبھائیے نیویں نال تے نب جاندی ہے او جے کر آپ نبھائیے اچیاں نال نہ نبے محمد بجے کسرانہ کھائیے اچیاں نال نہ نبے محمد بجے کسرانہ کھائیے لکھا بیر اونچے ہیں نا ان کے ساتھ نبھانے کے لیے گھاٹے برداشت اونچوں کے ساتھ نبھانے کے لیے گھاٹے خسارے برداشت تب نیویں نال تے نب جاندی او جے کر آپ نبھائے تے اچیاں نال نہ نبے محمد جے کسرانہ کھائیے لکھا بیر یہ بہت خوبصورت شعر سننے والا ہے بیری نو لگ دے تے چڑھ جاندے نے کچے لکھا بیر بیری نو لگ دے لکھا بیر بیری نو لگ دے تے چڑھ جاندے نے کچے جڑے پکڑ نال محمد بس اویو کھا دے بٹے جڑے پکڑ نال محمد جڑے پکڑ نال محمد
जेड़े पक्कन लाल जेड़े पक्कन लाल मुहम्मद जेड़े पक्कन लाल मुहम्मद बस ओयो खांदे वड्डे रात पवे ते माना भी बता ये निस्बत की बात है कि जितना जिसके कोई करीब होता है उतने ही वो इम्तिहान से गुजरता है। जो दूर है उसको तो कभी कोई कहते कुछ नहीं। आप जितने अपने मिशन के साथ मुंसलिक होंगे, बात वही है जितना आप मिशन के साथ ताल्लुक होगा, जितना आप किसी शख्सियत के साथ ताल्लुक होगा, तो जितने करीब होंगे आपको ताने भी मिलेंगे, लोग बातें भी करेंगे, सब कुछ करेंगे। मगर जो मजबूत होते हैं वो पत्थर खा के भी साथ रहते हैं और पत्थर लगते ही जो बेर सुर्ख पक जाते हैं पत्थर उन्हीं को लगते हैं, तोड़ने के लिए उन्हीं को मारते हैं, कच्चों को नहीं मारते भी लगते हैं। क्या पत्थर भी लगते हैं, खाने के काबिल नहीं होते। कच्चों को कोई पत्थर नहीं मारता, कच्चे बेरों को कोई पत्थर नहीं मारते, न कोई तोड़ता, पक जाते हैं उन्हीं को तोड़ते हैं। तो इसमें दो माने, पत्थर भी उन्हीं को मारते हैं जो पकते, खाने के काबिल। वाह वाह लखा बेर बेरी नू लग दे ते चढ़ जाते ने कच्चे ओ जेड़े पक्कण लाल मुहम्मद जेड़े पक्कण लाल मुहम्मद बस ओयो खांदे वट्टे रात पवे ते बेदर्दां रात पवे ते ओ सुख दी नींदर आवे ते दर्द मंदानू तांग सजन दी दर्द मंदानू तांग सजन दी बेसुत्यान जगावे दर्द मंदानू तांग सजन दी सुत्यान जगावे तू बेली ते सब जग बेली एक तू बेली ते सब जग बेली अन बेली भी बेली सजरा बाज मोहम्मद बख्शा डोलर बाज मोहम्मद बख्शा सावल बाज मोहम्मद बख्शा डोलर बाज मोहम्मद बख्शा सावल बाज मोहम्मद बख्शा सुनजी पे हवेली ओ सजड़ा बाज मोहम्मद बख्शा सुनजी पे हवेली हिजर तेरा जद पानी मंगे हिजर तेरा जद पानी मंगे ते मैं खून ना दे गेड़ा मैं खून ना दे गेड़ा जी कर दे तेनू
سامنے بٹھا کے جی کر دے تینوں سامنے بٹھا کے اج جی کر دے تینوں سامنے بٹھا کے تے درد پرانے چھیڑا جی کر دے تینوں سامنے بٹھا کے جی کر دے تینوں سامنے بٹھا کے تے درد پرانے چھیڑا مرمرک بناون شیشہ تے مار پتھر ایک بن دے مرمرک بناون شیشہ تے مار پتھر ایک بن دے او دنیا اتوں ٹر دے جا دے بے قدر شناس سجن دے دنیا اتوں ٹر دے جا دے قدر شناس سجن دے میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ نے اچھے لوگوں کی سنگت اور برے لوگوں کی سنگت کا کمپیریزن کیا ہے وہ لکھتے ہیں کہ بے درداگی یاری میں جی میں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بویے پر چنگا پین ہزارہ کپڑے پاویں کنج کنج بویے پر چنگا پین ہزارہ تے درد مدادی یاری میں درد مدادی یاری میں او جی میں دکان اتارا سودا پاویں لئیے نہ لئیے سودا پاویں لئیے نہ لئیے ایتھوں سودا پاویں لئیے نہ لئیے پر ہلے ملن ہزارہ سودا پاویں لئیے نہ لئیے پر ہلے ملن ہزارہ سودا پاویں لئیے نہ لئیے پر ہلے ملن ہزارہ تے جیڑا سنگی کم نہ آوے اوکھے سوکھے ویلے جیڑا سنگی کم نہ آوے اوے اوکھے سوکھے ویلے اس کو چجے سنگی کولوں اساں بہتر یار اکیلے اس کو چجے سنگی کولوں اساں بہتر یار اکیلے تے جتھے آمن جامن ہووے حضرت بہت کمال کا شعر لکھا ہے صاحب نے جتھے آمن جامن ہووے او رکھیے پاک نگاہاں جتھے آمن جامن ہووے رکھیے پاک نگاہاں کعبے وانگو جانیے اس نوں تے رویے وانگ پراواں کعبے وانگو جانیے اس نوں رویے وانگ پراواں صدا بہار دے میس باگے او کدی خزانہ آوے صدا بہار دے میس باگے
کدی خزانہ آوے ہووے خیر ہزارہ تائیں تے ہر بھکا پھل کھاوے لے او یار حوالے رب دے تے میلے نی 4 دناں دے اور اس دن عید مبارک ہو سی جس دن